برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنا حتى تسكنه أرزقا طاوا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد إلهي ذكر پاک قبول فرما هر عبادت مقصد دعا آمین اکھنال دوائیں قبول ہوں دیئے جڑے بیٹھے ہو آمین سارے اکھائے بانیان دخار چخرجات نظر نیاز اپنے دربارج قبول فرما انہ دے گھر جتنیاں دکھ تکلیفاں پریشانیاں ہن دور فرما حاضرین مجلس دا ایک قدم ٹرایا عبادت شمار فرما جس مقصد واسطے ذکر حسین ہے مالک اللہ مقصد پورا فرما جتنے مومن بے اولاد علی اکبر دی جوانی دا صدقہ ماتمی پتر عطا فرما جنہاں دتے نوں دی زندگی دراز فرما والدین دا فرما بردار بڑا آمین آکھی کرو پتہ نہیں کہندی آمین قبول ہوئے دربار ہوئے جتھو نبی خالی نہیں ٹرے مالک اللہ سانو پنج وقت دا نمازی بنا مکروہات تک تو اجتناب کرن دی توفیق عطا فرما بانیان دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے مالک اللہ انہ دے مزید درجات بلند فرما حاضرین مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے مالک اللہ انہ دے مزید درجات بلند فرما جڑا بندہ ہون تک آمین نہیں آگ سگیا آمین ضرور رکھے مالک اللہ کربل دے سلطان دا سلام نصیب فرما کل ایمان دا سلام نصیب فرما بالخصوص بالخصوص فاتح شام دا سلام نصیب فرما لکھا دعا مندی کو دعا سڑے وار سے حقیقی دا ظہور جلد جنہاں نوں اپنے وارث دی ضرورت ہے وارث دی ذات تے صلوات اچ آواز نال تلاوت تھکی صلوات نہیں ولایت بھری صلوات دی تلاوت فرماؤ سارے صاحب نعرہ تکبیر منتقم آل محمد وارث خون حسین حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ جتنا مومن دا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات سرکار دی مالک اللہ تہاڈا ٹرایا قبول فرما ماں حسین دی تہانوں کسے دا محتاج نہ کرے اجازت ہے جی ایک جملہ عزت حسین دا تلاوت کر دے بھی بسم اللہ بولنا تو صحیح ہے جڑے میرے سامنے تشریف فرماؤ سرکار دا فرمان ہے حسین و منی و انا من الحسین اس روح نال ایک جملہ عزت حسین دا کس عزت دا نام حسین ابن حیدر کس شخصیت دا نام حسین ابن علی میں پھر پیادا بولن نال عزت لبدی مجلس حسین اچ اس پہلی سطر تے پتہ لگ سی میں فضائل پڑھنا کتنا ہے تساں سننا کتنا ہے پھر سنو کس عظمت دا نام ہے حسین ابن حیدر
آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی دی محنت دی حقیقت دا نام حسین بڑی مہربانی کیڑا ہاتھ ہے جڑا خیرات واسطے بلا چلو کوئی امید لگ پئی ہے بھی بول دے ہو مجلس حسین تھوڑی جی توجہ ہوئے مجلس حسین ہے ہی جنت حسین لیکن اس تو خوبصورت نظر آوے شور توجہ جی میں جملہ بدل کے گزارش کر دینا آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی اپنے دور وچ نجات دی کشتی بن گئے عیسیٰ اپنے دور وچ موسیٰ اپنے دور وچ یحییٰ زکریہ یعنی آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی اپنے دور وچ نجات دی کشتی بن کے ایتھے حسین وسدے تے تائی دا ہتھ بلند ہو جاسی زمانہ یاد رکھے آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نجات دی کشتی دے کنارے دا نام حسین اے حال کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا تائی دے حسین تے بلند بڑی مہربانی سے میں جلدی تو نہیں کر رہا نا سمجھ آ رہی ہے نا جی میری گزارش بس تہاڈی توجہ ہو جاوے تو میں نتیجہ تہاڈے حوالے کر دیواں بات ذہن وچ رکھنی ہے بھی کس عظمت دا نام ہے حسین ابن حیدر ہن ادلیاں بھائیاں تے نظر بھی نہیں آ رہی سامنے علم پا کے اگر مہربانی کر دیو ایک ایک قدم سامنے آ جاؤ تو ذرا ماحول بن جاسی ایک صلوات دی بھی تلاوت فرما دیو سارے سارے آ جاؤ بھائی مہربانی کرے چھوڑ دو بڑی مہربانی سے بڑی مہربانی توجہ ہے جی میرے والے پاس بڑی مہربانی جی حسین دے ذکر دا حیا کیتا نے ماں حسین دے دن کسے دا محتاج اللہ سارے بولو یار بات ذہن وچ رکھنی ہے بھائی جان بھی کس عظمت دا نام ہے حسین ابن حیدر تاریخ شاہد قرآن ثبوت اس اللہ دی کائنات وچ خدائی دے دعوے بندیاں کیتے پڑھے بھی ہو سن سنے بھی ہو سن نبوت جیسے منصب دے دعوے بندیاں کیتے تساں پڑھے بھی ہو سن سنے بھی ہو سن گل اتنی اوکھی نہیں جتنا چپ کر گئے ہو خدائی دے دعوے ہوئے نبوت جیسے منصب دے دعوے بندیاں کیتے اگر کوئی اہل سنت بھرا مجلس وچ بیٹھے تے گھر جا کے سطر دا وزن کری میں پھر پیاداں خدائی دے دعوے ہوئے نبوت جیسے منصب دے دعوے بندیاں کیتے مجلس وچ بندہ نہیں بندے دا عقیدہ بول دے میں سپیکر تے کھلوتا تے میں عالم اسلام نو چیلنج کر کے آدا ایک بندہ ثابت کرے جو آج تک حسین ہومن دا دعوی کسے یا رسول اللہ یا آج تک حسین ہومن دا بس تہاڈی دعا شامل ہو گئی دعویٰ کسے نہیں کیتا ہن دی وجہ کیا ہے بھئی یزید لکھاں چپ کر گئے ہو جڑے بندے چپ کر گئے ہو ٹبراں دے ٹبر آج بھی یزید موجود ہیں تے حسین یکتا ہے زمانہ میں پھر پیادا مجلس حسین چ بولن والی عزت لبدی ہے یزید اس واسطے لکھن جو دی ماں دا نام ہے سنے جیڑا سچی بتول دی مجلس چایا بیٹھے سر چا کے ستر دا وزن کریں یزید اس واسطے لکھن جو دی ماں دا نام ہے سنے جب تک میں سننا بنت بجدل جیسیاں ماما ہن یزید حسین اس واسطے حسین یکتا ہے زمانہ نہ دوجی بتول دنیا تے آئی نہ دوجا حسین دنیا اے حد کسے کمینے دا محتاج نہ ہو ایک نعرہ ایسا سناؤ پتہ لگے علی والے تشریف فرما یا زبان حیدری سبحان اللہ نہ دوجی بتول دنیا نہ دوجا حسین دنیا توجہ ہے نا جی میرے اور حسین ضروری کتنے چلو سچیاں دا ممبر ہے
کسے دی دل آزاری دا نام مجلس حسین ہے ہی نہیں۔ تسی بول پو تہاڈی مہربانی، نہ بولو پھر بھی مہربانی، سچیاں دا ممبر ہے، سچ سجدے، کائنات دا مشکل خوشحال ہی پیدے، بات ہوے حق دی گھبرانا تے ہے ہی نہیں۔ تیری جند جان دا مالک بھی میں علی ہاں، تیری عزت اور بخت دا مالک بھی میں علی ہاں۔ بندے مجلس وچ نہیں بوندے ہر لفظ تے، یزید تے اج بھی لعنت، کل بھی لعنت، اور قیامت تک لعنت راسی۔ حسین تے اج بھی درود و سلام، کل بھی درود و سلام، اور قیامت تک درود و سلام راسی۔ حسینی بن کے بولو تے اس تو سونا جملہ میرے کول کوئی نہیں۔ میں پھر پیادا یزید تے اج بھی لعنت، کل بھی لعنت، اور قیامت تک لعنت راسی۔ حسین تے اج بھی درود و سلام، کل بھی درود و سلام، اور قیامت تک درود و سلام راسی۔ سانو شیعہ نو نہ مار، نہ ساڈے تے اعتراض کر۔ اسا سپیکر لا کے حسین دا ذکر کیتا، ساڈیا ماواں بہناں دھیاں بھی مجلس وچ بیٹھیاں۔ تو چوک وچ جلسہ یزید دا کرا، تینو اجازت بھی جلدی لب جاسی۔ تو سپیکر لا، تو چوک وچ جلسہ یزید دا کرا، تو یزید دی ماں دا کردار پڑھ، میں شبیر دی ماں دا کردار۔ زندہ باد۔ ہن تھوڑا بولے ہو بھائی، بڑی مہربانی۔ اور یزید تے حج بھی لعنت، اور حسین ضروری کتنے چ پریشان ہو گئے ہو؟ بس تہاڈی توجہ ہوئے تو میں جملہ تہاڈے حوالے کر دوں۔ حسین ضروری کتنے؟ میں پھر پیادا جی، ایک پڑھن والا ہوئے، ایک سنن والا ہوئے، پھر بھی مجلس حسین۔ اگر ناراض نہ ہوو تو مالک دے ایک فرمان ہے، جڑا ساڈا شیعہ ہے او فقط حقیقت پسند ہو سکدا۔ تے حقیقت پسند کیڑا بندہ ہے جس نو اس گل دا پتہ ہوئے بھی اسی مجلس حسین وچ بیٹھے ہاں؟ اساں ذاکر نال نہیں، اساں ذکر حسین نال بولنا۔ ہن میں اعتراض بھی نہیں کسے تے کر سکدا، نہ ہی کسی تے کوئی اعتراض ہے، سارے ساڈے تو بہتر۔ لیکن ایک بندہ بھی اپنے پلے بات بن کے لے جاوے، بابا جی ذکر دا مقصد مکمل ہے، بس دسنا ہے بھی حسین ضروری کتنے ہیں۔ امام صادق فرما رہے ہیں بھی نمک نال روٹی کھا لینا میرے دادے حسین دی زیارت ترک نہ کرنا۔ یہ ذکر دا صدقہ، جڑے گئے مالک قبول فرماوے، جڑے نہیں گئے چلو حسین دی جنت ویکھو۔ بڑی پیاری جی بات سامنے آ گئی ہے، میں وہ گزارش پہ کرتا جی۔ امام صادق دا سر سجدے وچ، تھوڑے جے بولے کرو مجلس حسین وچ، پتہ لگے بھی جاگ دے بیٹھے ہوں ہاں ہونی چاہیے جی۔ ہوں امام دا سر سجدے وچ، سیل سامنے کھلوتا ہے، امام فرما رہے ہیں سر سجدے وچ، امام پہ آدھے مالک اللہ انہا مسافرہ تے راہ فرما جڑے کربلا دے رستے تے جا رہے ہیں۔ تسی یہ ستر تے اتنا بولے ہو، میں تہاڈے حق وچ دعا کر دوں۔ بسم اللہ جی، تہاڈی دعا شامل ہو گئی۔ پھر امام فرما رہے ہیں مالک اللہ انہاں مسافراں تے رحم فرما جن دے گرمی اور سردی دی وجہ تو اے رنگت تبدیل ہو گئی۔ تھوڑا جا خط کنٹرول کرنا چا، میں فضیلت حسین پہ پڑھدا چا، اور جدن بھی دوران فضائل گریا ہوئے پھر یقیناً محمد والے محمد تشریف فرمائے چا۔ ہن سائل سامنے امام کیا فرما رہے ہیں بھی مالک اللہ انہاں مسافراں تے رحم فرما جڑے کربلا دے رستے تے جا رہے ہیں۔ پھر امام فرما رہے ہیں مالک اللہ انہاں مسافراں تے رحم فرما جہندے گرمی اور سردی دی وجہ تو رنگت تبدیل ہو گئی۔ امام نے سر چایا، سائل قدماں تے ہاتھ لا کے آخیا مالک اتنی عزت زہر حسین دی بھی تساں سجدے چ دعا پہ کر دیو۔ امام پیادن عزت سننی ہے تے پھر میں سادے پیادا ظاہر دا پہلا قدم گھر چو بہر آوے، قدم مٹی تے بعد چاسی مدینے چو پہلی دعا کائنات رسول بہ کے آ۔ چلو اتنا ہی بول دیو میرے خیال ہے مجلس۔ تہاڈا نعرہ دسدا پیا بھی تہاڈی جان جلدی چھڈ دے بھی ہے۔ توجہ ہے جی میرے والے پاس۔ امام اور جڑا امام صادق دی نہیں مندا وہ شیعہ نہیں ہو سکدا۔ امام فرما رہے ہیں عزت سننی ہے تو پھر میں صادق، کتنا کریم ہے اکبر دا بابا،
بات ذہن وچ رکھنی ہے بھی کس عظمت دا نام ہے حسین ابن حیدر. بھائی مجاہد جی پوری توجہ، مالک اتنی عزت زہر حسین دی بھی کائنات دا رسول مدینے چبے کے دعا کر دے قدم مٹی تے بعد سائل پوچھدا یا تے مالک عزت دس دے گئے. اگر کوئی اہل سنت بھرا مجلس وچ بیٹھے تے گھر جا کے صدر دا وزن کری سائل قدماں تے ہاتھ لا کے کہ مالک اتنی عزت زہر حسین دی، امام مسکرا کے پہ عزت سننی تے پھر جگر سنبھال. میں صادق پیادا ظاہر دا پہلا قدم گھر چ بہرا وے قدم مٹی تے بعد چاسی اللہ 24,000 مقبول ہے حج دا ثواب لے چھوڑ. سبحان اللہ، مجلس داد والی ہو ہی نہیں رہی دعا دی خاطر جملہ پہ پڑھ. 24,000 بول دے رہے کرو بھی پتہ لگے تو انہوں سمجھ آ رہی. 24,000 بزرگو مقبول ہے حج، کچھ بیٹھے تھوڑے ہو تو کچھ گل اوکھی شروع ہو گئی ہے. مقبول ہے حج واسطے بڑیاں شرطاں دی لوڑ ہے. ہمسائے دا خیال نہیں رکھیا تہاڈا حج کوئی نہیں، دی بہن دا حق نہیں دتا تہاڈا حج کوئی نہیں. ہن میں آپ تا دا نہیں پیا شریعت محمد پہ یاد دیے، اولاد دی پرورش ماڑی تھوڑا حج کوئی نہیں. کتنا کریم اکبر دا بابا 24,000 مقبول ہے حج، نہ بولنا بہادری نہیں مجلس حسین. سائل پوچھدا یا تے مالک عزت دس دے گئے، سائل پہدے مالک اتنی عزت زہر حسین دی بھئی کائنات دا رسول مدینے چبہ کی دعا کر دے پھر 24,000 مقبول ہے حج. ایک نمازی بولے جملے دی قیمت، امام پیادے نے جگر سنبھال، فقط حج نہیں 24,000 عمرے دا بھی سوال تہاڈی زندگی ہو. 24,000 عمرے دا بھی. ہن سائل عزت پوچھدا آیا مالک عزت دس دے کے. مالک اتنی عزت زہر حسین دی، بزرگو مالک تو صحت دے پتراں دی زندگی ہوئے. توجہ چاہندا جی، بڑی پیاری جی بات سامنے آ گئی. ہر عزادار دعا کر کے جائے مالک اتنی عزت زہر حسین دی بھی کائنات دا رسول مدینے چ بہ کے دعا کر دے پھر 24,000 مقبول ہے حج، پھر 24,000 عمرہ. سائل پوچھدا جا تے مالک پہ دن عزت سننیا تے پھر میں صادق پہ دن زہر ٹرے تے میرے دادے حسین دی ذریعے چ روک کے بہر آوے. یعنی اے رخسار میرے دادے حسین دی زری نال مس ہوئے. بھائی مجاہد مینوں نہیں پتا کیڑا بندہ سوچ دا مریض ہے تے کیڑا من دے، جیڑا کھاندا حسین دے سطر تے چپ نہ راسی. امام صادق پیادر کتاب دا نام وسائل الشیعہ، امام صادق پیادر ظاہر روک کے بہر آوے. یعنی اے رخسار میرے دادے حسین دی زری نال مس ہوئے. میں صادق پیادر 2,00,000 بندہ جن دے تے جہنم واجب ہے حسین دا ظاہر اس گنہگار دی شفاعت کر سکتا. زندہ باد بھائی، زندگی دراز ہو بھی. ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہوئے، حسین دی ذریعے تے مس ہو بھی. 2,00,000 ہو. میں کتاب دا حوالہ دیتا ہے جی، چونکہ بندے فتوہ پہلے لا دے دن کہہ سکتے. 2,00,000 ہو بندہ جن دے تے جہنم واجب ہو گئی حسین دا ظاہر اس گنہگار دی شفاعت کر سکتا. ایک گل کردا تڑپ ود جائے گی کربلا جان واسطے. اے جملہ اس دے بعد ذکر مسائل، توجہ ہے جی میرے والے پاس. دو زائر کربلا گئے، انہاں زواری کیتی، اس لیے بزرگو ہوٹل کمرہ جو بھی ہے وہ کمرے چ ایک سلوات دی تلاوت فرما دے جی. بسم اللہ سے توجہ ہے جی میرے والے پاس. نتیجہ دے بھی ہے بھی کتنا کریم اکبر دا بابا، بابا جی بھی آ گئے انہوں دی موجودگی، وہ بھی دعا کرن، عزادار بھی دعا کرن. ہوں وہ سائل ظاہر زواری کر کے اطراف دی، وہ اس لیے ہوٹل کمرہ جو بھی خیمہ وہ آ گئے دعا کر دے بیٹھے ہو.
بڑی مہربانی انہاں گل کیتی بھی جناب ہور دی عزت بڑی عزت ایویں گلاں کردے کردے انہاں جناب عباس دی بڑی عزت ہن ان آخر چاکھے بھی ہر کسے دی عزت ایک پاسے حبیب دی عزت ایک پاسے حبیب ابن مظاہر سرکار دی بس تہاڈی توجہ ہو گئی میں مطمئن کھلوتا جی انہاں آخے بھی ہر کسے دی عزت ایک پاسے سرکار حبیب ابن مظاہر دی عزت ہن چونکہ مولا دا فرمان ہے کائنات دے شہنشاہ امام حسین علیہ السلام دا فرمان ہے بھی جس میرا سلام کرنا ہے پہلے حبیب دا سلام کرو تے پھر میں سلام قبول کر لو پانچ سات بندیاں تو سمجھ آئیے باقی چپ کر گئے مالک تھوں لے جاوے تے پھر عزت جناب حبیب دا تھوں پتہ لگے سرکار دا فرمان ہے بھی جس مینو سلام کرنا ہے پہلے حبیب دا سلام پچھے میرا سلام میں پھر پیادہ تڑپ ود جائے گی کربلا جان واسطے شرط وجہ وہ ہن گلاں کردے کردے سو گئے خواب سرکار دی زیارت ہوئی میں پھر پیادہ داد والی مجلس ہے ہی نہیں دعا دی خاطر جملہ پہ پڑھدا خواب سرکار دی زیارت ہوئی سرکار فرمایا آکھیا تو سا بالکل ٹھیک ہے پر میرے دل دی حسرت پوچھی نے اس قدمہ تے ہاتھ لا کے کھا بچا کے اس تو وڈی کیڑی حسرت ہے بھئی پہلے تہاڈا سلام پیچھے اکبر دے بابے دا سلام سرکار فرمایا کاش میری قبر کربلا دے بننے تے ہوندی میں حسین دے ظاہر دا اٹھ کے استقبال کردا زندہ باد بھائی اے آج کسے زندہ باد حسین دے ذریعے سے جا کے مس کاش میری قبر کربلا دے بننے تے توجہ ہے جی میرے علیہ اور کسے دے پیو تو ہی حسین دا ذکر نہیں مٹ سکتا لکھا یزید آئے آخری جملہ لکھا ہن لکھا آن دے راس کسے دے پیو تو ہی چاچا جی حسین دا ذکر نہیں مٹ سکتا متوکل دا دور آیا اے بڑا جابر قسم دا بادشاہ جی. اس اپنے نوکر وزیر مشیر سدے اس نوکر نو آکھا بھی کتنے بندے کربلا جا رہے ہیں لو جی ہر بندے کے اے ہاتھ بدی کھلوتا ہون جملہ ضائع ہویا تے دکھ لگ سی کتنے بندے اندے نوکر سار جو کہا کیا کہ او سا کہ بھی 500 بندہ اس کے پیسے کتنے او سے لے اس کے بھی 1000 درہم اس کے پیسے ڈبل کر نہ کسے کول ہو سن نہ کوئی کربلا جاسی کچھ بندے چپ کر گئے ایتھے ہی انہاں دی چپ دی قسم بندی ہے سال بعد آیا آتے کتنے بندے کربلا جا رہے ہیں اندہ نوکر سر جھکا کے آتے 500 سکے میں تے نوہ کے پیسے ڈبل کر تو ہو سکے جی میں تا کیتے ہو سکے ہون کتنے بندے اس نے دا نوکر سر جھکا کے آتے پہلے 500 تے ہون 1000 بندہ کربلا چلو جیڑے پچھے رہ گئے انہوں نے نار رلائی ہو سکے میں تینوں آکھے بھی پیسے ہو سکے جی میں کتنے ہو سکے ہور کر پھر سال بعد آیا آدھے ہون کتنے آدھے اتنے میرے نال محل دی چھت تے وکھے میرے آلے پاسے ہون جملہ زائے ہویا تے دکھ لگ سی محل دی چھت تے آیا اس ڈکھا لوگ جوک در جوک کربلا جا رہے ہیں یعنی رش ہی رش کربلا آلے پاسے اس رش چ ڈکھا 90 سال دی ضعیفہ سار تے گچھڑی آدھے ہر کوئی کربلا جاوے او 90 سال دی ضعیفہ میرے سامنے آوے گونگے بندے دی مجبوری ہو سکتی ہے نہ بولے اے 90 سال دی ضعیفہ سامنے آئی آدھے کدے جا رہی ہیں اے پیادی ساڈا ایک بادشاہ وقت ہے اللہ دی لعنت اس دی پیٹ دی اگ نہیں پئی بجھدی اے پیسے اوندے منہ تے مارنے نو میں جانا ہے کربلا میں جانا ہے کربلا اجے بھی 3-4 بندیاں دا ہاتھ تلے میں جانا ہے کربلا آدھے جاندی ہے میں کون آدھے میں نہیں جاندی اے پیادے میں ہاں بادشاہ وقت میں ہاں متوکل عباسی 90 سال دی ضعیفہ کمر سدھی کی تھی اندھی آنکھے چک پائی تے مسکرا کے پیا دیئے کتنا کریم اکبر دا بابا میری لعنت نو سفر ہی نہیں کرنا پیا زندہ باد سبحان اللہ کتنا کریم ہے اکبر دا باب بڑی مہربانی اور انہاں نو سوچو نہیں انہاں نو منو
جنہ سوچے لعنت مقدر بن گئی تے جنہ منے انہاں دے روزے پہ چومیندے لکھ فضائل پڑھیے جڑیاں شام وچ ٹوراندیاں نا انہاں دی حسرت فقط رومن ہے پتر کٹھے علی دے دیاں رلیاں علی دیاں نہ رویے ہاں روندے اس واسطے ہیں شام دے جنگل چو رول کے مر گئی جندے بوئے دا پارے دار عباس ہائے محمد دھی دی غربت میں لک دفعہ کھا بلاوے جی کھڑیاں بھائی کر کے رو مارا ایک حکم ہے میں ہوا وین پیش کر دے ماں حکم ہوئے جو آج اس غریب دی غربت سنا جن دے سے رہاں تے لٹ پہ گئے مانگ دعا آشاء اللہ کسے دا جوانی چڑھ دا پتر نہ مرے قریب تک جملہ مسائب دا بابا جی دے حوالے ممبر حلہ بدا وسدہ تاجرے نام زید علی بادشاہ دا شیعہ نبیاں دے محسن حسین دا صحابی چاچا اے خوشبو دی تجارت کر دے تصویراں بنا من دا ماہر اکبر دے بابے دے کسن تو دس مہینے پہلے زید اپنی بیوی دے کول آ کے دے میں سنے حسین دا سونا پتر جوانی چڑھ گیا واہ بھائی واہ بڑے دردالے لوگ بیٹھے ہو میں کائنات قربان میں لکھ دفعہ کہا میں سنے حسین دا سونا پتر جن دی شکل نبی وانگوں بڑے حوصلے نال جملے سنے مطمئن ہو کے ہک بینڈ کرنے ادے میں سنے حسین دا سونا پتر جوانی چڑھ پیا ہے میرا دل چاندے میں تجارت ہی کارا سا نالے حسین دے سونے پتر دی زیارت ہی کارا سا ازادار ہوندے راسن جملہ ضائع نہ ہوئے ستر اٹھ سمان دا لد کے ٹریا جمعہ دا روز دیگر دا ٹائم لوگ نبی دی زیارت کر کے ہٹ دے پہ آئے چاچا جی تھوڑے بندے دی آئے نکلیے کچھ بندے پریشان ہو گئے بھائی زمانہ حسین دا زیارت نبی دی ممبر تے باویا شبیر اکبر نو ہو سکتا ہے امیر بندے دی آئے نہ نکلے ممبر تے با کے آکھیا مدینے والے جنہ نبی نہیں ڈٹھا میرے اکبر دی زیارت صدقے جاواں تہاڈے وین قبول ہو مینوں حوصلے نال ادا پہلا قدم مسجد نبوی وچ آیا غربت ویکھیں اس امام دے قدماں تے ہتھ لایا شبیر ہاں نہ لا کے پیا دے آ گیا ہے میرے اکبر دا جان جی صدقے امام ہاں نہ لایا اینج ہاتھ بدس اولاد جی لکھ دفعہ کھا میری نوکری ہے جتنی دفعہ کھو دیگر دا ٹائم امام دے قدماں تے ہتھ لایا تے شبیر پیا دے آ گیا ہے میرے اکبر دا جان جی بابا جی اسے اینج ہاتھ بدے ادے مولا اتھو دے لوگن خوش نصیب جنہ نبی نہیں ڈٹھانا او کردن تیرے سونے پتر دی زیارت تے مولا حلا بے اتھو بہن دور مولا تو سا جان دے ہو میں تصویرہ بنا سکدا مولا اگر آنکھیں تو میں تیرے سونے پتر دی تصویر لا کے بنا کے حلا بے مرکزی چوک چلا کے اکھیں حلا والے ہوں جنہ نبی نہیں ڈٹھانا آؤ حسین دے سونے پتر دی زیارت کرو اے ستر تے پتہ لگ سی مجلس سید کتھے بیٹھے وس دے ویلے شبیر منہ دے باہر جنے تے وین کر کے دے تو تصویر آ دے آنکھیں تے میں اکبر دی جانجنا ہلا بلایا واہ بھائی واہ واہ بھائی واہ تھوڑے وین بلندو من جڑا شرم کر کرو دے نا حسین دا جی نوکر آ میں لکھ دفعہ کھاں میری نوکری ہے بڑے حوصلے نال سیدہ دے تو تصویرہ دیں
آنکھیں تا میں سونے پتر دی بارات حلب لے آواں امام آدن جی میں دل لاکھی لکھ دفعہ ہاتھ نہیں بننے ہاتھ ہیں ماتم واسطے روندا ہو جانا نقصان دا اندازہ ہوگی آدھے مولا میں تصویر بناواں سید آدھے تو تصویر آدھے آنکھیں تا میں اپنے سونے پتر دی جانج حلب لے آواں امام آدن جی میں دل لاکھی تصویر بنا قیمتی کپڑے تھے ہم شکل پیغمبر دی تصویر بنائیے میں ویدا پیا ہر اکھ چ آنسو آ گئے تصویر بنا کے نا اینج ہاں نہ لائیس تے اینج آسمان والے پاسے منہ کر کے پیا دے میرے اللہ اے کیڑے لجپال واہ بھائی واہ سلام اس بندے نو جندی ہے ستر تے ہائے نکلی ہے میرے اللہ اے کتنے کریم ان اے کتنے لجپال ترائے دن میرے مولا دا مہمان ریا تریجا دہاڑا دیگر دا ٹائم امام دے نا قدمہ تے ہاتھ لا کے پہ دے مولا اجازت کافی دیر دی مجلس شروع ہو سی ہو سکدے مغرب تک مجلس جاوے جیڑا بندہ چاچا جی ہون تک عبادت نہیں کر سکیا بے وس آئے نکل سی قدمہ تے ہاتھ لا کے دے مولا اجازت عباس دا ویر ہاں نہ لا کے دے زید دیگر لے مہمان ٹرین دے نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے جاواں جوانی نصیب ہوئی میں لکھ دفعہ کھا میری نوکری ہے ادن زید دیگر لے مہمان ٹرین دے نہیں جڑے بندے چپ کر گئے ہو نا وطن بڑی چنگی شے جے کوئی رہن دے ویتا وطن کینو آدن جتھا سجن بس دے ہو میں زید دیگر لے مہمان پوری دے لے او میں صدقے تھی ماں زید آج رات رہ پو آج میں حسین تیرے کولو کچھ منگنا چاہنا اگر تھک گئے ہو تو میں وین سنا دے ماں حکم ہو جائے تو میں پورا مسئلہ پڑھ دے ماں اینج نہ ہاتھ بن کے پیا دے مولا اجازت سیدہ دے آج رات رہو آج میں حسین تیرے کولو کچھ منگنا چاہنا ایڈے مجمع چیک نمازی آئے کی تھی نا جملے دی قیمت منگن دا نام آیا باندہ باندہ مٹی تے بہ گئے تے ٹھڈا سا بھر کیا دے میرے اللہ شاللہ اوہ کچھ منگے جڑی میری اوقات صدقے کتنی سونی آئے کی تھی نے شاللہ اوہ کچھ منگے جڑی میری اوقات ہوئے اے کائنات دے مشکل کشا تے میں دنیا دا عام بندہ اے ستر میری ماما میری بہنہ دے حصے دی انہوں نے زیادہ سمجھا سی سیدہ دے تو مسلح تے بہو میں ڈکھاں دی بھائی وال بہن نال صلاح کی تھی صدقے جاؤں صدقے جاؤں میں لکھ دفعہ کہاں نوکری ہے میں ڈکھاں دے بھائی وال بہن نال تڑپ کے پیدن پتر میرے پلین دی ہو رہی ہے میں دکھاں دی بھائی وال بہن نال صلاح کیتی ماں بس دل نرم ہو جاوے تے میں بہن تھوڑے حوالے کر دے ماں غیرت والے شبیر ٹریا اتھے آیا جتھا مسلح تے بیٹھی آئی موسن حسین موسن توحید سین جدہ بھران واندہ ڈٹھس نا تڑپ کے اٹھئے شالا ستر میں سمجھا لواں دوواں بہن بھراواں ایک بہت گل چباہی پائیں عباس دی زندگی شبیر وین کر کے پیدا نہ لیا میرا اکبر جوانی نہیں چڑھ دی صدقے جاواں کرو ماتم یار تھوڑا ماتمی اچ بھی نہ ہو گئے آتا ہے تے سینے تے نہیں آیا اس ماتمی دا پڑھ نصیبے ادن میرا دل چاہندا ہے میں اپنے سونے پتر نو سہرا پاواں امام بارگاہ دی پاک مٹی تے بہ کے اللہ دے مہمان کو رومڑا لے سیرے دا نام آیا اینج ویک کے پیا دیے ہائے حسین میرا اکبر تے سیرے دی اگر پاونے نا اس سیرا وط بنری بارات جانج کتھے ویسی چاچا جی ہر لفظ تے بندہ نہیں روندا شبیر ٹھڈا سا بھر کے دے جڑا مہمان ہے نا زید
اندی ایک دھیئے جن دا نام خدیجہ میرا اکبر اپنے دور دا محمد بہن دے گل چ بائی پا کے دے میرا دل چاہندا ہے دور دی خدیجہ نال میں دور دے محمد دی شادی کر دے صدقے جاواں جیڑی ٹر نہیں سکدی ہن ابالے قدم چھائس میں ہن تک منت نہیں کیتی اے ہاتھ بدی کھلوتا ہن ہنج نہ وی تپنے اکبر دے پالن والی ماں توں ماں دی سڑی ہوئی چادر چھائی چاچا جی دو در چھائے تے حسین نو پیا سیے پتہ نہیں کیڑا بندہ جڑا امتحان دی نیت بیٹھا ہوئے شبیر ٹھڈا سا بھر کے پیا دین چادر کے اس واسطے تڑپ کے پیا دیے اون آنکھیں شریف رشتے منگانا پاندے تیری آئے نہیں نکلی ہولے ہولے آ دی اون آنکھیں اسی دار تو باہر کڈا دی اس لے آدیاں جدا دین تے اوکھی ہوئے شبیر تطہیر علی چادر دو دور چائے اے جملہ سڑی میں بالکل وین دے قریب ہاں تطہیر علی چادر شبیر دو دور چائے اتھے آیا جتھا زید بیٹھا ہی زید ہتھ ودھا امام دا حکم مان کے نا زید ہتھ ودھائے جڑے بندے چپ کر گئے امام دے سامنے کیوں نہیں بن دی زید ہاتھ بدائن شبیر دور رکھن لگے میں ہن ماتم دی دعوت پیا دینا دوراں تے نگاہ پئی سکھاں بند کیتیاں سی آدھے مولا دور کہن دتے سید آدھے اکبر دے پالن والی ماں ماتم کر کے آدھے دوراں نو کیویں ہاتھ لاواں جنہاں نو زہرا دیاں دیاں دے صدقے جاواں صدقے جاواں تھوڑی ہائے قبول ہوئے ادھے میں دوراں نو ہاتھ نہیں لانا مولا مہربانی کرو نا دور صندوق تطہیر علی چادر مولا دور کیوں دتن سیدت زید میرا دل چاہندا ہے میں تیری دھی نال اپنے سونے پتر دی شادی کراں جوان بے شک نہ روے جڑے چٹیاں داڑیاں لے بزرگ بیٹھے ہو ایں ویکھ کے پیا دے ہائے میرے اللہ میری دھی تے بتول دی نو صدقے صدقے وین بلند ہوویں سیدہ دے میں تینوں آپ ٹورا دوجا دہاڑا ٹورن کچھ فاصلے تے گئے زید نو کوئی گل یاد آئیے اینج ہاتھ بن کے پیا دے مولا اے جانج آسی کراں ایتھے سٹ لگے نہ تے ہنج آوے اس اکھ تلے آندے حسین دی ماں دا رومال بابا جی وہ بن دے حسین دے زخم دا علاج زیدہ دے جانج کدنا سی سید وین کر کے دے تیرا ربیع الاول جمعہ دا روز دیگر دا ٹائم میں اپنے سونے پتر دی جانج حلب لیا ساں ہن ماتم دی دعوت پیا دینا آدھے جانج نال کئی آمنے آدھے کوئی آوے نہ آوے پالن والی ماں ضرور چہرے تے موت دی زردی صدقے جاواں صدقے جاواں چلا پڑے کسے غم وچ نہ رہو کوئی بڑی روحانیت مجلس وچ حصہ مل گیا آنسو سونے آ گئے جانج نال وہ اوسی جنوں ٹرن دا ڈاہ نہیں آتا نال علی دی بے اولاد تھی اون محمد حضرت سجاد حضرت عباس شلا مومن ہائے کر دے وے آدن زید سر چا نا تے میں رو دیکھ زید سر چا کے ویکھیا تڑپ کے پیا دن خیال کریں کہ سواری تے میں مظلوم ہی نال واہ بھائی واہ صدقے جاواں بس غیرت لے آؤ اے ٹرن لگے ساری مجلس بھول جایا جے اے لفظ نہ بھولے زید نامے قدم تے گئے یا کنڈ پچھو ڈکھا وین آئے چاچا زید میرا سلام تساں تھک گئے ہو یار تیرا میرا رات رومن والا امام پیا دے چاچا زید میرا سلام صاحب کتاب لکھے نو دفعہ یا تیرہ دفعہ
امام سلام آکھیا زید جواب دیتا آخری ویلے نا قدمہ تے ہاتھ لا کے دے مولا وقت وقت سلام کیوں وعد ہے نہیں رون دے ہر لفظ تے بندے اینج ویک کے پیادن کہیں دور چ میرا سلام اے ہو سی تیرا جواب اے نہ ہو سی ادے مولا اللہ مان میں تواڈے لہجے تو بھول سکدا سیدہ دے جدا شریفاں تے وقت آوے نا وقت مٹی سونے تو مانگی لگدی ادن مولا اللہ مان غیرت علی مینوں منبر دی قسم اے تڑپ کے پیادن زید ایک گل دا خیال کریں انج ویکھ کے پیدن کیڑی گل ٹھڈا سا بھر کے پیدن قیدیاں دا تماشا بازار نہ بس انتظار مقاماں اے وطن تے وال آیا غیرت لو انج کنڈے چات پا کے دے ہائیو لجپال حسین ہائیو کریم حسین ایدی بیوی سلمہ بھج پئی اس دروازہ لہایا جڑے بندے روندے بیٹھے ہونا بابا جی منگو دعا شاللہ کوئی شوہر بیوی دے سامنے روے نہیں زید نو روندہ ڈٹھا تڑپ کے پیا دیئے تجارت چ گھاٹا ہو جائی جو رونے تھک گئے ہو تے گھر بیٹھے ہو بوا تڑپ کے پیا دے ساری تجارت ایک پاسے اینج ہاتھ بان کیا دے میں منت پیا کرے نا آج دے بعد کوئی رشتہ دار میرے گھر نہ آدھی کیوں نہ ہوئے اینج ویک پیا دے پہلے میری دھی آئی ہون بطول دی نو بن گئی تو سانتا چوب کر گئے ہو نا چہرے تے موت دی زردی آئیے آدھی میرا ہاں پیا لاندہ ہے جلدی ڈس کیا ہویا ادے تیری دھین آل حسین دے سونے پتھر دی جنگ شادی تے ہوئی اینج ویک پہ یادی ہے میری دھیت بطول دی نو ادی جنج کدنا سی سیدہ دے تیرا ربی الاول جمعہ دا روز دیگر دا ٹائم حسین دے سونے پتھر دی جنج آمنے تیری آئے نہیں نکلی نہ تڑپ کے پہ آدے اکھیں بند کر جنج نال او پہ یوندی جنو ٹورن دا ڈا نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ گریہ بلند ہوے غیرت علی میں منبر دی قسم نال علی دی بے اولاد تھی اون محمد حضرت سجاد حضرت عباس اس دسی ترتیب جدنے نو پک لگے نا جو بارات آمنے وقت شوہر دا ہاتھ نہ پیاس ادیے او جڑا کمرے نا ایتھے بحثا میں بن را او جڑا نال والا کمرے نا اتھے بحثاں میں بن رہے تھے بن رہے دی ماں میرے بعد بھی سیدن میں عزادار ہو سکتے جے سیدن تے دل لکھے تھے معافی دے میں پڑے قدمہ تے ہاتھ لا کے جملہ پہ پڑھ داں تڑپ کے پیا دیے زید او جڑا تریجا کمرہ نا اتھے پویسا میں قالین مسلے تے لفظ یاد آوی پتر بھرا ذاکر سمجھ کے دعا کری زیدہ دے اس کمرے کالین کیوں پویندی ہے منہ تے ماتم کر کے دیئے تو نہیں دسیا جو سجاد بو نفیس مزاج او ٹرے تے اندے پیراں تے ورم آ جاندے جڑا کالین تے ٹرے ورم نو لکھ بدماش ہے بس غیرت علی انہ شادی دیاں تیاریاں شروع کیتیاں بزرگ پڑھ دیو دینا اٹھاوی رجب حسین دے سونے پتر دی جنج ٹر پئی جنج نال اوہ ٹریاں جنہ دا سورج حیا کرندائی یکم شعبان جنج مکہ پہنچی پنج مہینے اٹھ دن جنج مکہ قیام کیتا سیرا بندی نو دیر پئی ہوندی ہل چھوڑو جھولیاں بڑا ہوئے بہن سنا واں دو محرم جنج کربلا دے جنگل چائی جاگیر مول لے کے بہن براواں بن رہے دے نہ کرائی بڑے درداں لے لوگ بیٹھے ہو کائنات وچ پہلی جنج جیندا سات محرم پانی بن اٹھ نو بہو اوکھی گزری ڈامی علی جات نہ بن رہے دیاں بہنا ستیاں نہ بن رہے دی ماں ستی کڈا سونی آئے کیتی نے ڈامی دا دن چھڑے غیرت والے اکبر کھارے پیا چھڑ دے ہر علاقے دا رواج ہے جدا بنرا کھارے چھڑے نا غیرت والے او سجن ویلا گنے دینا اکبر کھارے پیا چڑھ دا کینچیاں مہینیاں دی ویل گنائیے اللہ گواہے ایک بی بی جڑی بائیں ودا کے آدھیے آؤ آج اکبر کھارے پیا چڑھ دے
تھاك گئے ہو تے ترار بیٹھے ہو اللہ گوایا قبر کھاریا لتھے کوج جانجی کربلا سام گئے جنا دی نب دی نائی نمی زیور پاک جانج نال تور پئیے انو تیرا ربی اولول جمع درو رائے زید بیوی دے کولا کیا دے وعدے سچیاں دائی آجا قبر دی جان جامنے اون موت ماتم کر کیا دی زید نروا دور دیا جنیانو دے رو ویندی رو رو کیا دی رب جانے اکبر دی ماد پہ کے دیر نال آئے سل صدقے صدقے جی جی لکھ دفعہ ہاتھ نہیں بننے جی میں نو کرن بڑے حوصلے نال لمبی منزل مصائب دیا دی دور دیا جنیانو دے رو ویندی رب جانے اکبر دی ماد پہ کے دیر نال آئے حوصلہ آدی وانج بزار پتا کارا جنانو پہلا لفظ یاد بزار چاوے حرامی شراب پہ پینے نا نکالی نکلا پہ کرن دن دیوار نال متھا مار کیا دے میرے اللہ اونا ونے جڑیا مادی کبر دیا درات لے ویندی اللہ اللہ گواہی او گلا پیا کردا یا پاس نالو باز آئیے پتھر مارو باغی دیاں بینی آگئی ہے اچانک دیتھے رسیے کے گال نو ہل ایک رسیے دوے پیو پتر کہہ دیئے نو وڈا کہہ دی گردن بھوا کیا دے چاچا زائد میرا سلام ہوئی او سے لیا دے کہہ دی اللہ مال کر ملو چاچا سڈے تا مدینے والا سجاد ہن کڑیا سنبھال کے آ دے نروا کربلا لوٹ پے گئی واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے جی نوکری ہے جتنی دفعہ کھو اد قیدی نروا تیرا لہجہ دسیں دے میں تینو جان دا آدھے کیویں جان دے آدھے ہو سکدے تیرے رلے کھانا کھا دا یا سفر کیتے مو گئی تمہیں جڑے وین واسطے محنت کر آیا ہارا زدار سارتے ماتم دا پرسا اینج ویک کیا دے کہہ دی اینج لگ دے میں تینو جان دے آدھے کیویں جان دے آدھے ہو سکدے تیرے نال کھانا کھا دا یا سفر کیتے آدھے کتھوں دا وس دے آدھے نروا جڑا وس دا میرا وطن مدینہ آیا اللہ گوا آئے مدینہ دا نام آئے چہرے تے موت زردی آیا دے کہڑا مدینہ دے مدینہ محمد دا محمد دے مدینہ دا نام آیا دے مدینہ جو آئے میرا مرشد جے دا نام حسین جان دے یا کوئی نا دے جی میں جان دے جی کوئی نہیں جان دا دے میرے مرشد دا ایک پتر جے دا نام اکبر اکبر دا نام آیا ہولے ہولے آدھے اوہ اکبر جے دی آدھ رات لے جان جے ٹور پئیے زیدی آواز پیان دیئے کہہ دی اللہ مانا درات اکبر دی جان دا جوڑ نہیں صدقے صدقے درات اکبر دی جی نہ کراں درات اکبر دی جان دا جوڑ نہیں آدھے کہہ دی جی مدینہ چوائیں تو آتے ہی کے گل دا جواب دے آج میرے گھر اکبر دی جان نیامنے ہون جگر سنبھالے تڑپ کے پیادے مانگ دعا کہہ دیاں دیاں دعاواں قبول دن شالا اکبر دی جان جی خیر نہ لاوے تیریاں کہہ دا رہا کرے سانجڑے حلقے دے ماتمیو ہاتھ باز دی امانت بے واسی نے دیا سی اولے اولے آدھے جڑا اکبر دی جان جاوے مانگ دعا میں تیری قید رہا کرے سا آدھے کون چھڑے سی قید زید آدھے میرا مرشد جن دا نام عباس غازی دا نام ہے گھوڑے دی گردن دے نال وین آئے نروا میں نو بہن پھراوا دی چپ کھا گئی آدھے منگ دعا آدھے میں کلا نہیں میرے نال پرددار ماما کہہ دین آدھے تم یا تیرے پرددار یا میں مل گئی اجازت رسی ہے کہ گال نو ہل جدا دروازہ لائے زید بیوی پلنگ تے بیٹھی اچانک جتھے باج پئیے کولا کیا دیے زید بد شگنی کیتی ہے یا اکبر دی جان جاوڑے اندے منہ تے ہاتھ دے کیا دے اچھا نہ بولے
مدینے چو بیان میرا مدینے دا نام آئے بار پئیے گولا کیا دیئے بی بی کیڑے جرم وچ قیدے آ دیئے کربلا میرے پھرا مارن آ دیئے پھرا اے تیرے مارن قیدی توں اے او مات دیو تڑپ کے پیا دیئے نروا کربلا لوٹ پے گئی اے آ دیئے بی بی وت منت لا جویں دل اکھرو پر وعدہ کر آ دیئے کیڑا وعدہ آ دیئے جڑا میرے گھر اکبر دی جان جاوے تیرے وہن نہ آوے لا اللہ گواہ پالن علی ماں پہلا وہن کر کے آ دیئے ہائیو میرا حسین ویر آ دیئے نا نچا میرے مرشد نا آ دیئے کہندا نا چاوا ہن سارے سر تے ماتم دا پر سادی اودے پھراواں دا نا اللہ گواہ دوجا وہن کر کے آ دیئے ہائیو حسن دا ویر آ دیئے نا نچا تیرے مرشد نا میرے مرشد نال رل دے آ دیئے کہندا نا چاوا دیئے وا تون دے پتراں دا نا چا تریجا وہن کر کے آ دیئے ہائیو اکبر دا بابا اکبر دا نام ہے جنیے غاش کر گئی نکراڑیا تلیا ملیے لا آ دیئے بی بی اللہ دے نا تے دسا کوڑے تڑپ کے پیا دیئے سنجاڑ میں علی دی دھی زینبا آ دیئے قطار پھرا وا دیئے تیرا غازی گل گئے رو رو کے آ دیئے میرے مک گئے ماں رو پھرا وا دے جدا شاد غریب That's